اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللهم صل على محمد وعلى محمد بسم الله الرحمن الرحيم صلوات صلی اللہ محمد ہوتی زبانوں کو معطر کرو نال صلوات دے اللہم صلی علی محمد وآلہ محمد اپنے اپنے ٹورائے دی قبولیت واسطے صلوات پڑھو اللہم صلی علی محمد پاک میں نجساں ایسی کراڑ مجل صحیح کریں دے ہیں ہونی کریں دے کریں دے نا سی بڑی سونی تصدیق کریں دے پہن جوان بچے اچھا سید لبال ہے نو تک شاعر ہے جتو دا مولی ناصر نوت کیے نجم جیوے میرا شاگرد وہ ہے اتو دا کراڑ دی قبر بنی ہوئی ہے میں بزرگاں تو سنے آئی کہ بابے انہوں زندگی دی پہلی مجلس کراڑ دی دعوت تے پڑھی ہے تے جڑا وہ کراڑ مویا تے ان کو اپنے بھرم دے مطابق بھا لائی آنے ان کو بھا لائی لگی انہاں وقت مسلمانوں کو سلامی آئے موسلا آئی تو سنچانو تے دفنا ہوئی کو تو بھا ہی نہیں لگ دی سمجھ دے بیٹھے ہو دریہ خان ایک بڑی مثال مشہور ہے یہ دو گلان تو بعد میں مسائب دی بنیاد رکھنی ہے بسم اللہ دریہ خان ایک مثال مشہور ہے کراڑ مجلس کروائی لوجے سال وقت کو شوق پیدا تھیا وہ اعلان کرایا مسلمان پیش نماز مولویوں دے کھلا گئے وہ کراڑا تو حسین دی مجلس کیوں کریں دے لوجہ سال ہے وہ کراڑا کہ میں اپنے موسن دا احسان پیا لیں توجہ ہے نا مسلمانہ آگو ہے تیرے تو حسین کیڑا احسان کیتا ہے وہاں کہ بڑے توارے جو عقل کوئی نہیں تو ساں بنے مولوی کھڑے ہو تے عقل کائے نہیں لے میرے گھر ان 4 عورتاں ایک میری بیوی ہے ایک میری دھی ہے ایک بہن ہے ایک ماں ہے انہاں سارا دا کفیل میں ہاں کپڑے ایک کو جائیں گھن لینا جو فرق نہ ہوئے احساس نہ کرن کیونکہ میں مسلمان تو نہیں میں تو انصاف کرنا ہے شکلہ مشابہت رکھ دیا جو میری بیوی تے میری جڑی ماں ہے نا وہ پھپھی پتری جی سکین ایک کو خون ہے ایک کو شکل ہے ماں دیا تو وہی مل دیا جل دیا 4 عورتاں میرے گھارے چن جلے سارا ڈیندا دکان تو تھکا ہویا گھر وینا انہاں 4 عورتاں تے میری دید پوندی ہے لے دا ہو میری ماں بیٹھی ہو بھین ہے ہو دھی ہے ہو زال ہے ہوں لے پتہ لگ دے جو سارا احسان حسین جی ہو مہربان اللہ تو خوش رکھے یزید کو مردباد ہی واسطے آدھے ہیں 5واں نعرہ آئی نا یزید کو مردباد ہی واسطے آدھے ہیں جو اللہ دے دین دا دشمن ہے 6واں نعرہ لایا میں آقا اہل بیت دشمن تے لعنت تساں آقا بے شمار ایمان نہ لسو کہیں دا نا چاہیا سے لکو صاحب دی تقریر دا مطا نہیں ہوا بے نا چاہون دی لوڑ ہی نہیں سکو مزہ ہے لانگو آپ پہ لعنت گھول گندی میرے دوستو نعرہ مجلسن بابانگے دول کیوں لیندے ہیں نعرہ لا کے پہچان کر دے ہیں جڑا چڑ پوے سمجھ ویندے ہیں یو کمینہ ہے ایک محبت نال صلوات پڑھو محمد تھکے بیٹھے ہو تبلیغ تو میں تبلیغ نہیں کردا تمہاری مہربانی ہے جو اس ویلے تک تساں اپنے گھر بار بھلا کے تے میرے مظلوم امام دے جنازے دی شرکت واسطے منتظر ہو میں 2 لفظ بنیادی اس واسطے جو بچے کا ہی ہن ذاکری بعد میں اس مجلس موجود ہیں انہیں آقا سا کو کچھ صحیح انداز نال سنا ہے
تو کئی بزرگی آدن جیسا کو مضمون نہیں آندا تے اساں نہ پڑھ دے شبی سمجھ آ گئی میں کوئی لفظ اس انداز دے آکھاں جو وہی پکا گئے ہاں میرے دوستو سن 38 ہجری 15 جمادی الاول جمعرات دا نہیں دمی دا ویلا حجاں نہیں نہ ہو پرا نماز صبح دا ویلا مدینے دا شہر محلہ بنی ہاشم دا ویڑا خاتون جنت دا گھر حسین دا جھولی بی بی شاہ ربانوں دی حسین کو خالق علی دیاں پتر عطا کیتا سبحان اللہ فطرتی بات ہے پتر پہلا جمع انسان دی خوشی دی حد نہیں ہوتی جتنی خوشی کر سکتا ہے انسان کر دے دوستوں کو رشتہ داروں کو اگے دورہ دائے بھیجن دا کمی بھیجن دا ہن مواصلات ٹیلی فون لیٹر میسج وغیرہ ہیں بندہ بھیجیندا ہے اپنی خوشی اپنے سجنا کو شریک کرے کیا تھی یہ تو تلے ہل گئی ہاں انہوں ہل گئی تھی ٹھیک ہے پرا کر رکھو تھوڑے توجہ ہے نا میرے پاس ہے بسم اللہ حسین کو خالق جنہ پتر عطا کیتا میرا پیر ہون نہیں لگا ہوں تو کہا کوئی صحیح کہا ہے اچھا توجہ ہو سی تا گل خیال سیٹنگ نال رکھو جی میں اور نال ملا بتا دین میں پیر گنا وجہ اور ملا رہا اور کر ٹھیک ہے میرے دوستو میرے سرکار حسین کو جنا خالق علی جی پتر عطا کیتا لائق تے شریف پتر جنا خوشی نصیب ہومنے وہ سب تو پہلے اپنے ماں تے باپ کو مطلع کر دیں بے شک حسین دی اماں تہیں دنیا تو برکہ بٹا گئی آئی مگر بابے دا سایہ موجودہ حسین سب تو پہلے اپنے بابے مشکل کشا کو آ کے اس نو مولود شہزادے دی آمد دی اطلاع دی تھی این پاس رہا حسین آ کے نسا اپنے بابے کو بابا خالق میں کو آرام کر بہر خالق میں پتر عطا کیتے علی خوش تھی کہ خرامہ ٹردا بی بی شاربانوں دے ویڑے چایا مردان دی آمد تو پہلے مستوراں بنی ہاشم دی ساریاں موجود ہیں وہ دھی بھی میرے مشکل کشا دی موجود ہے جڑی پیو تو شرم کریں دی ہے میری سین آلیہ پیو کو آندہ ڈٹھا بھین دے اولے وال بیٹھی نکی بھین دے کانڈ دے اولے میں تو مسائب ہی میں سمجھو شروع کی تھی کھڑا اولے والے بیٹھی علی بادشاہ کے مسند تشریف رکھے اور عقل لیتی بہن فضا خالق میرے پتر کو پاک دوارے ستا کیتے سب تو پہلے میں اس کو دیکھنا چاہتا میں کو پتر چاہ دے اس وقت تک کوئی نا نہیں دنیا تھے رکھا ہویا صرف حسین دا پتر ہے سفید پارچے جو لپیٹ کے جناب فضا حسین دے بابے دے ہتھاں تے حسین دا پتر رکھا علی بادشاہ سب تو پہلے سجاد دی اکھی چمیاں شاہ بات اچھا تو سمجھو بسم اللہ ہو رہی حیاتیاں ہو رہے جیوہ تو اکھاں چمیاں بل سجاد دے رخسار چمے ایک واری میرے مشکل کشا نے سجاد دی گردن چمی ہر بندہ نہ سمجھ سی ہو جائیں گلنا
جی نوکر جوانیاں ماڑے ایک واری سجاد دی اکھی چومیاں ایک وار پیشانی رخسار وقت کافی دیر تک علی بادشاہ حسین دے پتر دی گردن چمدا رہیا تمام رشتہ دار مرد مسوراں علی دی محبت دے انداز بدل دے گئے پیار دے انداز بدل دے گئے تمام خوش ہیں مگر یہ محفل چلو امام موجود ہیں علی تو علاوہ ایک حسن تے ایک حسین علی انداز بدلدا ویندا ہے حسین دیاں بہناں حسین دیاں دھیاں اس ویلے کہنا حسین دیاں بھرجائیاں حسین دیاں قریبی جتنیاں رشتہ دار ہیں علی دے اس انداز کو دیکھ کے خوش بیٹھیاں تھی ہیں جو علی آج بڑا خوش ہے اور اپنے نو مولود پوترے دے چمن دے انداز بیٹھا بدل دے علی ایک وار سجاد دا سینہ چما ایک وار نکیاں نکیاں باواں چاہ کے میرے مشکل کو شاہ پوترے دیاں گھسنیاں چمیاں لکھا لفظ ہون پہ آدھا جو رو سکتے ہیں تو کپڑا پیراں تو لہا کے میرے پہلے امام نے میرے چوتھے امام دیاں پنڈلیاں چمیاں ایک واری علی نے اپنے پوترے کو ہتھاں تے الٹایا حیاتی ہوئی ہاتھ نہ بانا حیاتی ہوئی الٹا کے سجاد دی میرے امام نے کنڈ چمنی شروع کی تھی اتھو کناہا نہ بولن علی نکے بھرا دے نال آولی آدھی حسین بابے اکھی چمین میں خوش تھائیاں جو پتر دا پوترے سے حسین بابے گردن چمیے میں خوش تھائیاں جو انداز پیار دا بدلائے ہاتھ چمین ہے انہاں دو گلان دا میں کو پتہ نہیں پیا لگدا میرے بابے تو پوچھ سجاد دیاں پنڈلیاں کیوں چومیاں نے تے ہتھاں تے الٹا کے کانڈ کیوں بیٹھا چوم دے میں نہ چاہواں تو تیرے بچے سمجھ نہ سکسے نہ ہی اجاں دنیا تے رکھا گیا ہی واسطے نہ کھڑا چاہنا حسین سر جھکا کر کے دے بابا میں تے میرا بھیرا حسن توالے چمن دے انداز بدل دے لے کے ہر راز تک پہنچ دے رہے ہیں میری شرم و حیا دی ملکہ بھیڑ پوچھ دیئے کانڈ کیوں چمی ہے میرے امام دی اکھی وسیاں حسین تو جان دیں تے تیری بھیڑ پوچھ دیئے تو وہ تم کو آنکھ ہاتھ ودا بے شک پردہ کر بے مگر ایک واری ہاتھ ودا میری سین زینب علیہ ہاتھ ودائن حسین دے پتر کو میرے امام نے اپنی دھی دے ہتھاں تے رکھا ہے اللہ کرے میری گل کو سمجھ مجھو سارے کیونکہ میرے دوستو تو سن دے ہو جو علی اکبر دے پالن والی ماں ہے کچھ نہ کہیں کچھ نہ اگے لگا رہے تو ماشاء لگا رہے جڑے رون واسطے آئے بیٹھے روشن ایک سن دے ہو نا علی اکبر دے پالن والی ماں ہے نہیں ایک علی اکبر دے پالن والی ماں نہیں تین علی سیدہ زینب نے پرورش رکھن ترائے علی پہلا علی کون آ جڑا ہم شکل علی آت جندہ نا عباس آ ہندی پرورش میری سین نے اپنی مرضی نال کی تھی جو چنگی ماں دفترہ سارے سن دے ہوئی بارے اور دوجا علی اکبر ہے جڑا پھرا تو منگ کے کھداس ہندی پرورش میں کرے ساں تریجا علی وہ ہے جن دی شہادت مناون آئے بیٹھے ہو ہندی پرورش اپنی مرضی نال نہیں پیو دے حکم نال کی تھی علی ہتھاں تے رکھا فرمایا زینب عباس دی خدمت کی تھی چنگی ماں دا پترا اللہ بھامے لائے کے وفادار پھر آئی مگر اپنی مرضی نال این علی دی پرورش میں تیرے ذمہ این واسطے لینا عباس تیرے آدھ زندگی دا ساتھی ہے تے سجاد تیرا توڑ دا سنگتی ہے
جو پوچھ دی اکھی کیوں چومیاں نہیں تائیں 40 سال رات رونا ہے پوچھے ہی گردن کیوں چومی تڈا سینا آئی دی گردن جو ودنی تاؤ کھوسی جن دی وجہ تو کمر روا کے ٹرسی شاباس پنڈلیاں ہی واسطے چومیم جو اندے پیرنچ بیڑیاں ہو سن کانڈ ہی واسطے چومیم جو راش کلے کے کھڑ ویسی کلا نہ ہو سی تینجیاں پھوپیاں نال ہو سن تینجی کانڈ تے شمر شکی بازاراں چ ظلم کرے سی بسم اللہ علیہ بسم اللہ یہ آئی سن 38 ہجری دی گل جنا کوفے منگوائی ہیں میرے مشکل کشا دھیاں میرے دوستو سن 40 ہجری علی دی زندگی دا آخری سال سجاد دی زندگی دا زہری زندگی دا 2 سال دی عمر آئی میرے علی زین العابدین دی علی بادشاہ اپنی ابانیاں کو آکھے میرے کمرے نرم قالین وچھاؤ نرم قالین وچھی ہے علی خود ہتھاں نال جائزہ کیتا ہے بے کتوں سخت نہیں جتھاں سخت ہے امام کپاہا رکھائیے میں اپنی زبان کھڑا پڑھوں روئی رکھائیے بسم اللہ فرمایا اس بھیڑ پیزا میرے سجاد کو چاہے نا علی کمرے پتر حسین تے حسن دے ہونیاں پہلا خوش نصیب بچہ ہے جے کو انگل نب کے علی ٹرون سکھائے انگلی پکڑی بیٹھے ٹرین دا بیٹھے سجاد دے پیر لڑ کھڑا ہے 2 سال دی عمر آئی جناب فضا دیئے یا علی ذرا پیران تو دیکھ میرے امام نٹھے تو سجاد دے نرم قالین ہون دے باوجود سجاد دے پیران تے چھالے ہیں اتھائیں رنہ ہے میرا مشکل کشا بڑا طولانی مضمون میں اقتصابات پیش کرے ساں یہ دی کہانی مکن دی نہیں میں ایک سطر تو انہوں نے سیندہ آساں تسی سلامت ہو علی امام حقل ماری حسین میں آن قریب تو اتھ نکھڑ ویساں ایک نرم قالین تے خود ٹرون سکھائیم اور اندی نفاست دا جائزہ کی دم یہ تیرا بڑا نفیس پترے دیکھنا ہی دے پیران تے چھالے تھی گر میں دنیا تو برکا وٹا ویساں مگر جنا میرا پتر باشعور زمانے حال چھوے سجاد کو میں علی دا ایک پیغام لے میں بتاؤ اور وصیت آنکھیں دادا علی پیادہ آوی جلے گرم ٹائم ہوئے پیرو نالین لہا کے ویڑے ٹریا کر میرے دوستو حسین کو پیو دا پیغام اسے لے یاد آیا جلے ایک دوست دو خط لکھواؤں واسطے سجاد کو صدا میرا بجڑا میرے فلان دوست دو خط لکھ کتابت کرن لگے سجاد کئی 17 حسین لکھائیں خط دیاں ہاتھ کم میں قلم ڈھائے پئی میرے حسین ڈٹھے سجاد دے ہتھاں تے چھالے ہاتھ چم کیا دے بچڑا تیرے ڈاڈے دا پیغام میں کو یاد آگے تیرے ڈاڈے دی وصیت آئی ایک او دی وصیت تے ایک میرے حکم تے عملی کریں بابا حکم بچڑا تو ایرہ نفیت ہیں جو قلم پکڑیں دیں چھالے تھی ویندے ڈاڈا علی پیادہ آوی جلے گرم ٹائم ہوئے جتی لہا کے بیڑے ٹوریا کرتے پیوی یادہ پئی کلے انجے نہ ٹورا کر ہاتھے جو کوئی رسی پا کے ٹورا کر اللہ اکبر زین العابدین دا لقب نت سن دے میرے پنجواں امام محمد باقری دنیا تے آیا ہویا زین العابدین دا جڑا لقب ملا ہے میرے سرکار علی زین العابدین کو نماز دے وچ مصروف ہے تو جناب سجاد دا پتر امام محمد باقر بیڑے کھیڑ دا کھوئیاں ہوں دیا نو دورج کھو ہوں دیا پانی بھرن واسطے جڑا بیڑے چاہ ہوں دے جناب محمد باقر گر گیا بانیاں اکلاں لیتیاں سجاد کو
مگر سجاد دے سجدے چ فرق نہ آیا دسیا انہیں جو پتر خوہ جھن پئی مگر میرے امام نے نماز کو نہ توڑا اس لیاڑ اعلان تھی عرش مولا تے دیکھو آبدان دی زینت بیٹھے مہاری دا لقب اور بیمار کربلا دا لقب اندے ایک ایک لفظ رسی ونجا ہوں دے بعد جی میں بچے دا حکم ہے ہوں دے مطابق میں زیادہ حق بھی آج سارا بڑھن دے اور کنا جائیں دے ہوتے جناب فضا دی شبی کل رات برآمد ہونی ہے خصوصاً انتے سندیلہ علی سیدہ نے گھروں برآمد تھی دی جڑے سید بیٹھے ہو تو آپ کو پیادا امتی کرامن علی زین العابدین دی شبی برآمد تو سا اپنی موسن دا احسان لہایا چکرو بہت بڑا احسان ان جناب فضا دے سیدہ تے بہت بڑا احسان یقین کرو بڑا عرصہ ہو گیا ایک قافلہ بیل چر گیا 5 بساں دا اسے لے سنبھالا سے اندھے مولی غلام باس نوتک آلا غلام باس نارے آلا اللہ جنت نصیب کرنے مولی غلام قاسم قرائی امدہ حسن شاہ دارے آلا زندہ ودہ اس پوچھ لوے آئے ان قافلے میری والدہ آئی ساڑھے شاردہ ایک سردارہ محمد خان اس قافلے شریکہ قبرستان غریباں چو پوچھا کہ سین فضا دی مدار کیڑی ہے پچھو کانڈ تے ہتھ لگا جذبے دا محمد خان میں کو سین نہ سارے سینی زہرا دیاں دی ہیں میں انہاں دی بانی ہاں آج تک ماں بانی پیسہ نہیں دیئے تو سار حسین دی ماں ہے اس واسطے ذاکر ایک حسین سڑیں دن حالانکہ سین دے لفظ جناب فضا کو غصہ آنا میں کو سین نہ سڑوں سینی بطول دیاں تھی ہیں میں انہاں دی بانی ہاں وہ دی کہانی دے 2 لفظ پڑھساں مگر 2 لفظ جناب سجاد دے جیکو مدت دا بیمار آ دے ہو یہ مضمون آج کئی دفعہ سن چکے ہو سو مگر میں جو آج گواہی دے ہونی ہے 2 لفظاں دی بیمار پہلے کوئی نہیں دمت ساک با شیعہ دی بہت بڑی معتبر کتاب ہے اس دی روایت پہ پڑھنا جلے سجاد کلس ہے نا بچے خیمہ چاہ کے جو شامی سارے گھوڑے بھجیں دے ہو دن خیمہ دے نالوں اسے لے نیزہ چاہے نیزہ چاہ کے بسم اللہ خیال میرے رکھو نا نیزہ چاہ کے جذبات علی دا شیر آ کے عمر ابن سعد دے خیمہ چ نیزہ مار کے عقل دے کے آدھے او بغیرتا میرے پیو کو غریب سمجھ کے دے بابا میں لے آکھا حال ہے تو میں گلہ اچھا باقی ان ماحول نہ تو خیال رکھو بچیاں دا شور آسے پاسے ہاں تو سے خیال رکھ سو ماحول دا میرے پاسے دید رکھ سو ٹھیک ہے نا مولا انہیں انتظامیہ دی حیاتیوں نے جڑے ڈیوٹی پہلے بیٹھے ہیں تے جڑے احترام وچ اٹھی کھڑن ہاں مولا انہاں کوئی ترقیاں دے وے اور انہاں کوئی توفیق دے وے کہ امن قائم کر رکھ سکیں میرے دوستو سجاد دے جنگ چھڑن نال میرے امام حقل لیتی نہ دیکھو نہ بچڑا اوے جی میں نہ دیکھو میرے دیکھو میرا خیال بدل سی بھئی کیا ہے رولا پیچھا کیوں دے دیں میرے دیکھو جناب سجاد نیدہ مارا عمر ابن سعد دے خیمہ دے حقل لیتی او بغیرتا میرے پیو کو کلہ سمجھ کی دئی اوہ لے حسین مشورہ بیٹھا کریں دا اکبر نال واقع کربلا دا ہن کیا کروں اکبر بیٹھا دا بابا وڈا پوتر ہی سجاد اون دے نال مشورے کر میں تو تیرا نکا پوترا امام فرمایا وڈا تو اون دے نال ملکاں دی صلاح کرے ساں تو چھوٹا ہے تیرے نال جاگیر دی صلاح کربلا تیرے نہ ہے اتھو دی صلاح تیرے نال ملکاں دی صلاح یعنی بازاراں دی درباراں دی نرواراں دا مشورہ اون دے نال ونج کرے ساں حقل ماری سجاد الیہ سجاد آیا میں آکساں تو شبی گھنا سو پہلے نہ کرے سو جلدی میرے دوستو جناب سجاد پیو دے روپ تو پورے وجود چلن دا کم دوایا پیو دے سامنے آیا بابا کیا حکم ہے اے بے غیرت اتنا کمزور سا سمجھی کھڑن سارے پردے داران دے خیمہ دے نالوں گھوڑے ودے بھجائیں دن گھوڑے دے پیران دے دھوڑ اڑ اڑ کے سارے خیمہ تے پی پون دیئے سجاد میرا لال
شہادت دا شوق ہے شہید ایک ایک طرف دے شہید، کوئی نیزے دا، کوئی خنجر دا، کوئی تلوار دا، کوئی تیر دا، تیرے ذمہ اوکھی ڈیوٹی ہے۔ سجاد تے کربلا شہید نہیں ہونا تے قدم قدم تے کسنا ہے۔ اس جو جنگ دا شوق رکھی کھڑیں گے پھپیاں نال شام کون ویسی آ۔ مصنف دمت ساک پہ لکھ دے کہ اسے لے نیزہ اپنے زانو تے رکھ کے تروڑے سے پیو دے سامنے سٹ کے آدھے اگر لڑنا نہیں تھا ہتھیار کیوں چاہی کھڑا۔ حقل ماری اس باق کر دی اماں فاطمہ جلدی بستر بنا، میں کو بخار ہو گئے۔ میری سین بستر بنایا، بستر تے ستا خون دی الٹی آئی، ایک واری منہ چو نکلا ہائیو گھولی شام والا جاگیا ہوئے لے جلے پیو آ کے اٹھایا، اٹھیو میرا لال سارے سجن ٹر گئے نہیں۔ ہن پیو دا آخری سلام ہوئی، پیو وسیطہ توارے ذمہ کئی لائن وسیطہ پتر دے ذمہ تواری خاطر آکھو تو دو لفظ سنائی وجہ میرا پتر قید ہو کے شام ویسے سفر دے دوران کئی میرے سجن تھے سنگتی تے میرے حبدار پوچھنی حسینی سا کو اوکھے ویلے یاد کیتا سجاد مہار کہنی چھکی ہوا کہ آپ انصاف کرو اگر سجاد مہارا چھکیا تا اٹھا تو بال چان پو بینا آپ انصاف کرو سجاد مہار چھکیا 45 میل دا سفر 6 گھنٹہ تھی گیا 45 میل کربلا تو کوفہ 45 میل 6 گھنٹے سفر تھے 10 محمل کھٹن نہیں تو نہیں سمجھا 53 اٹھ ٹورے محمل آکھاں تو تک سمجھ ہی نہ آسی 53 اٹھتے چڑھ کے سیدادیاں مستوراں کربلا والیاں گئیں جلے کوفے پہنچیں 6 گھنٹوں تو بعد 53 نہ 43 سجال مہاری ہوندہ تو 10 معاملہ دیا مستورہ کھوٹو دینا مہاری کیوں سڑے سارے بزرگاں ذاکراں مہاری ہوئے لے بنے جلے اٹھاں تو لائے کے پیدل ٹورین وقت کو سمجھ ویسی جو میرا اشارہ سمجھ جاگی ہوئی تھا راج کے روسے سجاد دی آئی نا کمر جھکی ہوئی سجاد دی گردن دی رسی نال جناب فضا دی رسی بات دیتی آنے فضا دا سجاد دی کانتے متھا زینب عالیہ دا فضا دی کانتے کلثوم دا زینب دی کانتے این پتہ لگدا جو اٹھان دی قطار بازار پہ ٹر دی اور مہاری ہوئے جن دے گل چ رسی بدھی ہوئی ہی واسطے مہاری ساری شام دے بڑے بڑے نقصان تھی دے رہے برداشت کر کے زندگی اس واسطے بچی جو پھپھیاں دا ساتھ پورا ہوئے اور نسل سادات مکے نہیں وطن تے ولیا مگر ہر ویلے روندہ میں 8 دفعہ دا شام تک دا دوارا جنہاں کو میری گل دی سمجھ آندی پیئے شام دی دواری تو حج واجب بھی میں ادا کیتے حج دی سعادت ہی نصیب ہوئی ہے وہ کمرہ آج تک مدینے دے باروں موجود ہے جتنا سجاد کلیاں وانج کے پھوپیاں تو لوگ کے رات روندا کوئی حاجی بیٹھتے گواہی نہیں سی شہر مدینے دے باہرلی سائڈ تے ایک باغ ہے جو کمرہ موجود ہے جتنا پردے داران تو لوگ کے ٹوراندا جی آکھا تے رات روندا تے جلے گھاری چاہوے آوات بیڑے چ بہ کے رات نہ روندا چھت تے بہ کے رات روندا ایک نیار جو ایک زیار نبی دی قبر دی زیارت کرنے واسطے دور دراز دا مسافر ہے نا حبدار آل محمدہ تے وہ گلی جو لنگائے جائیں گلی دے سجاد چھت تے بیٹھا تے پر نالے دے وچو خون دے قطرے ڈٹھن ان دے کپڑا تے آئین حیران تھی کہ لنگ دیاں کو ساڑھ کے آدھے یار توالے علاقے دے لوگ کی ہو جائیں حیوانہ کو چھت تے دی با کریں انہاں کہ کیوں آکے دیکھنا ہی پر نالے چو خون پیا دے انہاں کہ ایک کہیں جانور دا خون نہیں
حسین دے پتر دی اکھی دا خون ہے سجاد رات بیٹھا میں تو جانی ہی کی لفظ آدھا ہونا ہی کی لفظ مضمون نہیں پڑھ دا ہونا ہی کی لفظ اور میں صدقہ ہوں یہ کچھ نفسیات دا مہرہ علم نفسیات دا مہرہ حکمت جان دا این آ کے حویلی دے باروں کھڑ کے کنڈی کھڑکائی ہے باقر امام دار تے آئے آدھے شہزادہ میں سنیں تیرا پیو بیمار ہے میں تیرے بابے دا علاج کرنا چاہتا بابے کو ایک واری حویلی تو باہر گینا پیو کو وجہ کے پیغام اس مومن دا لیتا ہے سجاد پوڑیاں تو اوکھا لگتا ہے مومن دے کول آ بیٹھے یادے میں لٹھن کائی مریض دنیا تے مگر رات روندہ کوئی نہیں لٹھا میں کو نس سکتا ہے بیماری دا نا کیا ہے سجادہ دا ہی بیماری دا نا غیرت ہے سردار کت لگی ہے بیماری یہ بیماری دا نا کیا ہے سجادہ دا ہی بیماری دا نا غیرت ہے آدھے کت لگی ہے سید آدھے بازار آدھے مولا میں علم نفسیات دا واقف ہوں تیرے دکھ زیادہ نفسیات اضافہ ہو گئے جی آکھا ہاں میں لکھواری آدھا کئی جوانے سے بیٹھن جنہاں دی اکھی ہون تک نہیں وسیاں ڈھکو صاحب تا دے ہیں کہیں کو مخاطب میں نہیں کریں دا مسائب سبب بناونا روونا روون دی شکل بناونا بہت بڑا ثواب ہے اگر یہ گل کرن نال کئی جوان رو پوون تو ادھے کوئی عیب تا نہیں اساں ہر بندہ رون دے زیادہ بڑھن مگر جوانہ کو بھائی جان مخاطب کر دے ہیں کیوں جان دے ہیں نا انہاں دے دل بڑے مضبوط ہوندن صاحب کا یہ نہ تے پچھلا محرم میرے بھائی صابر حسین لاہور پڑھے نیاز بیگنہ ایک جملہ آکھے میرا شاگرد نجمی سائیں پہ پڑھ دا ہوں میں کو محرم تو بعد آ سنائے میں تے اردو ہے موٹر اچ راج کے رونے وہاں کہ بابا پہ یاد آئی سچے جو جوانہ دے دل بڑے تکڑے ہوندن جوان اوکھے روندن ہی واسطے ذاکرہ دن جوانہ ہو توارے واسطے لفظ ہے جوان میرے توجہ کریں جان دن نا جوانہ دے دل تکڑے ہوندن جوان اوکھے روندن مگر بھائی صابر حسین آکھا بے شک جوان اوکھے روندن جنہ رو پوین و 40 سال تک رت روندن بسم اللہ انہیں سجاد دی غیرت کو جڑے روون آئے بیٹھے ہو اے مومن آدھے سرکار این بیماری دا علاج کوئی نسخے کہے نہیں کوئی دوائی نہیں این دا علاج یہ ہے دریا دے کنارے تے وانج بیٹھا کر ٹھنڈی ہوا لگ سی جگر کو ٹھنڈ پہنچ سی سجادہ دے مومن جلے دریا تے وینا میں کو اصغر دا پانی منگنا یاد آوے مولا بازار دے راشد کرسی لا کے بہ گیا کر آندے ویندے بندیاں نو ویکھ کے بازار دی رونق دیکھ کے کچھ دل بہلی ویسی میرے امام آدھے جلے بازار دا رش دیکھاں او ویلا یاد آویندے جلے بازار اچ میری پھپھی آدھی حیا کرو میں ظالی دی دیا پتھر دل تے رکھ کے کھڑا پڑھنا جگر باہر آندے اگر مجبوری ہے کیونکہ میں مضمون دے کئی لینا تو انہوں سناونی ہے روما تو میں وال پڑھ نہیں سکتا دل میرا ہی روندہ ہے سیدہ میں فن کرانے کی میرے دوستو یقین کرو ہسٹری سجاد دی پڑھو نا سجاد جتنے لہاڑے مدینے زندہ رہے اون گلی چو قصاب جانور گھن کے نین لنگ دے جی سجاد دا ڈیرا ہوندہ کہیں گلی جو سامنے آئی ونجے تو چھوڑیاں لو کہیں دے ہیں چاہے وانا کو چھوڑ لیں دے ہیں ایک ڈار جو ایک قصاب رٹھا نا امام کو آندہ تکے تکے چھوڑی کانڈے پیچھو لکائیس سجادہ دے گھبرا نہیں میں جاننا تیرا پیشہ ہے تیرا شعبہ ہے تیری روزی ہے تو قصاب ہے جانور دی با کرن پیا ویندے ہیں ہاں سردار بچیاں دی روزی دا مسئلہ ہے میرا امام پر میں دے زبا ہون والے
قوانین شرعی جاننا ہے؟ ہاں مولا بڑا جاننا. کیا کیا قانون ہیں؟ آدھے مولا حکم ہے تمہارے نبی دی شریعت دا. نبی دا فرمان ہے حیوان کو ذبح کرن تو پہلے پانی دکھاؤ پیوے یا نبی. اچھا تائیں پیوائے؟ ہاں مولا پانی پیوا کے آیا. میرا امام آدھے تے خوش نصیب ہے نا حیوان جو تو کو پانی پیوا کے آئے. میرا پیو تو دو باندیاں کندیاں دے درمیان تسا کس دارے رت ود بنیا. بت پوچھا ہے بھی کوئی یہ قانون کوئی حکم ہے؟ ہاں مولا حکم ہے تیز دھار آلہ ہوئے. حیوان کو ذبح کرنے واسطے تیز دھار چھری ہوئے. انج نہیں سمجھیتا. میرا امام فرمائے دے چھری تیز ہے. ہاں میرا امام آدھے ہوئے اللہ دیکھیں آنا ہاں جلے میرے پیو دا قاتل پتھر تے ودا مریندا خنجر کو جو کھنڈا ہو ونجے. تیجی شرط مولا حیوان دے سامنے حیوان کو ذبح نہ کرو. میرے امام فرمائے دے میری تو پھپیاں بہنا میریاں ماواں 70 قدم تے دے دیا رہی ہیں تے میرا پیو کسدا رہے. دوجی باری شام آیا پھپی کو شام دے بارو دفن کیتا تے نال سفر دی ساتھی پیو دی اماں ڈاڈی دے نا حکل مار کے دے ڈاڈی آ وطن وال جنوں. جناب فضا دی کیڑا وطن؟ حافظ محمد علی کو اللہ جنت نصیب کرے لفظ ہوندن کیڑا وطن کہندا وطن مدینہ. سینا دی مدینے آلے جانن تے مدینہ جانے. میرا وطن تو زینب دی قبر ہے. میں تو ہی دی خاطر زندگی منگی آئی. جڑے امتی نہ رو سکدے بے شک نہ رو سیدہ کو منت کرساں. جناب فضا دی دکھ کائی لفظاں سنے نہ تساں رو. یہ او سیدہ دی موسنہ ہے جیڑی 36 گھنٹے دربار زینب دے اگو پردہ بن کے کھڑی رہی ہے. جلے ظالم شراب دی مستی دوبارے ہو کے پچھا ہے حسین دی بھیڑ زینب کتھے. کمینے درباریاں دسائیں ضعیفہ دی کن دا اولا کی دی کڑیے. کمینہ آدھے فضا کو ہٹاؤ. اس تو وڈا دکھ کے بھی میں سنا سکنا یا احسان. جلا تازیاں نے چاہ کے ٹورن کائی آدن جو چادر دا پردہ بنائی کھڑی آئی. میں تا آدم والا دا پردہ ہو سی. انہاں آکے پردہ ہٹا ظالم حسین دی بھیڑ کو دیکھنا چاہتا. آدھی مر ویسا پردہ نہ ہٹے سا. انہاں ہتھاں تے ظلم کرنا شروع کیتا ہے. جلے کونیا تو گلابی خون جاری ہوئے سین کانتے ہاتھ رکھ کے آدھی اماں سٹ چھوڑ پردہ ہٹوان میرا اپنا نصیب پچھا لے کے آدھی حیران میں سدینی واتا دیئے ہٹوان. اللہ گواہ 36 گھنٹے کھڑی رہی ہے. سیازادیاں دے پیر تھک دین چیندی آئے رکھ دیا مگر 36 گھنٹے فضا پیر نہیں بدلا ہے. پچھا لالا پچھے ہر مستور پیر چین دیئے رکھ دیئے. تو پیر کیوں نہ چین دی؟ آدھیے مطا میں پیر چاہاں تا کمینے دی زینب دے قدمات دید ون پوئے. 36 سال زینب عالیہ دی قبر دی مجاوری کی 30 95 ہجری. اگر ان سمجھنا ہوئی تاریخاں ذہن تے لکھیں کیسا ہونی افضیل بات سن کے پکا آگن 60 مدینے چٹورین 61 کربلا لٹین بیٹھ 16 ربیع الاول کو وطن تے ولین یا 8 ربیع الاول کو وطن تے ولین. 64 زینب دوجی واری شام گئی.
چرائے تو چاہو کہ 95 ہجری تک زینب دی قبر دی مجابری کریں دی رہی جیلے تو گرمی دا ٹائم ہوئے پانی بھر کے رستے تے ون کھڑو ہوئے مسافرہ کو آکھے تُسا پانی پیو میرے توانیاں کندیاں تو تسے کس گئے بھائی جان کوئی تسا پانی پی کے اجرت دے وہا انہوں کو آکھے پیسے نہ منگ دی دعا کرو میرے سجاد لکھ تھی اللہ باویں سجاد باکر جیوے ایک واری پتر گلیں دے آئے نیس تسیاں کو مسافران کو پانی پیوائے انہاں پوچھا ہے مائی کئی اجرات آدھن اجراتی ہوئے متاں کڑاں آتی جنگل چاہو خیال چروائے کئی پردیسن مرونے اندھے جنازے ضرور شریک ہوئے نسڑ ساجو میں توالی ماں 95 ہجری 5 محرم دلی چڑھائے فضا تھک کے زینب دی قبر تے آستی قبر تے متہ میں اور کے آدھے زہرا دی دھی ہون میں تھک پہیا اگر نچ تیری پتری جی دو ویندی ہے ماجی رادہ کیتا ہے میں اٹھی نہ سکتی پتہ لگے میری موت دا وقت قریب آگے اگر میں جنگل اچ مار وجنا تے وارث کوئی نہ ہوئے قیامت تک تارے خاندان دی شکایت ہو سی جو خدمت کا اور کلی مار گئی دفن کہیں نہ کیتا بسم اللہ ہونے جوانیاں مانو ماتمی کالیاں پوشاکاں پا کے آئے خصوصاً پانی دا حکم جناب فضا ضرور سنا میں بھلا انہیں سیدان دی دائی کو یاد کر کے روڑا لے آؤ بڑا لجپاول خاندان ہی جنہاں دیئے نوکر سڑویں دی رہی ہے تو نوکر سڑویں دی آئی مگر حسین تے زینب ماں سڑیں دے قبر حلیے اماں خبران نہیں میرے سجاد کسان سجاد دینا کل مار کے آدھیو قیدی بچڑے دادی دا آخری ٹائم انہوں میرے 5ویں امام پیو دا سار جھولی پائی بیٹھے سجاد کو بھائی جان زہر ملی ہوئی سجاد دی بیوی دا نا فاطمہ حسن دی دھیئے جدا سن کو زہر ملی ہے یہ معصوم بچی آئی لٹات پپی کو جگر دے ٹکڑے چلیں دا سجاد دے منہ چو خون آندہ لے کے شام دے منہ کی تھی بیٹھی ہے آدھے پپی زینب پتری جے کو زہر مل گئی ہے آدھے میں کچھ کر دے ٹکڑے چلن دی نہیں آدھی بسم اللہ بسم اللہ بسم اللہ میں نوکر سجاد یہ کہیں لے اکھی روٹی میری ٹائم ہے جوانیاں مانے لٹا میں سکھتے ہیں جو میں ون کے روگی نا سجاد دبا کر موجدہ امامت نال شام دے باروں آئی لٹا زینب دی قبر تے ستی ہوئی آدھی پہیے سائن بے پروائی کر گئے میرا آخری ٹائم باقی رہو کہ سلام کیتا ہے ڈالی میرا سلام متھا جائز مگر لیکھ نہیں سکی بلا متھا قبر تے ون لگے آدھی بسم اللہ میرے نال آبے آگے بیٹھے کم دیا چاکے باکر دے منہ تے پھیرنے سے آدھی الحمدللہ رات رک گئی ہے باکر آدھے ڈالی سجان میں تیرے سجاد دا باکر آئیو بچڑا تیرے پیو بے پروائی کی تھی بانی سمجھ کے نہیں آیا میں تو انہیں ہر مطام بھیوال رہی ہوں میں کو نوکر سمجھ کے نہیں آیا
باقر آلے نہیں ڈاری میرے پیو کو زہار ملی آئی کم دیات کلمہ تیرا کیا دیا زندگی ودھا میں کنال گھر جول جیوے حسن دے جنازے تے ماتم کی تیمی میں سجاد کوئی روک ہنا سیدہ نے ڈالی اللہ دی رضا ہو تیرا دی ہو تیری زندگی مک گئی تھکے نہ ہوتا آخری دو لفظ کیلی خوش نصیب سجاد دی جھولی فضادہ سارا ہی روح پرواز کیتے جنت زہرا دی کو گائی ہورا انہیں جنت رونیا اللہ دا حرش اللہ کیوں زہرا رون دیئے وینا ہے میرا اللہ میری دھیاں دے اولے دے ونا لی مر گئی میری بھیڑ مر گئی میرے خالق دی آواز آئی ہے جبرائیل لو باکو آنکھ حوران جنت کنا اللہ من کناؤ جنت دی چاؤ سلسبیل کوثر چاؤ جنت دا کفن گھن ونو زہرا دی بھیڑ کو وصل حوران جنت لے من خوش نصیب آئی باقر دی مدد واسطے آجتا ہو گئی جنت دیا حوران زہرا نال پاسے تے ہاتھ رکھی کھڑی فضا کو غسل پہیاں لے دیئے زہرا تازیان دے نشان لے کے رون دیئے آدھے بھیڑ تیرے احسان ظالمہ تو میری اندھیاں کو بچائی کہلے زہرا کن دے دخم چم دیئے کہلے ہاتھ چم دیئے غسل کفن مل گیا جنازہ تیار ہویا باقر جنازے دے نال کھڑائے کہیں آمنا لدی انتظار ہے فضادہ بڑا پتر سنگتیاں ساتھیاں کو نہ اللہ کہ اس جنگل شکار ودا کریں دا ایک نوکر کو آکھے سال پہلے آئے ہاں سے ایک ضعیفہ پانی پیویں دی آئی ان دا پتہ کر ان دی وصیت یاد ہے لکھا زندہ ہے یا مر گئی نوکر آئے ڈٹھا ہے کلا میات کلا رومن اللہ گھوڑا دوڑاؤ کے آئے سردار و ضعیفہ مر گئی ہے ایک سیاری جوان جڑا کلا کھڑا روم ہے کہیں لے سجے رہ دے کہیں لے کھبے بیراوان نوکران کو نہ اللہ کے داؤد آئے آدھے مسافرہ یہ ضعیفہ کیا لگ دی ہے اگے تسیاں کو پانی پیویں دی ہے باقر آدھے میں غریب دی ڈاڈی کیوں کھڑائیں سیادہ لے جنازہ پڑھاون دا لاتا مگر پڑھنا لے کوئی نہیں پڑھ سجا تو مسافر پڑھ جنازہ سن تیرے پیچھو کلونے سب بندی تھی تھے باقر نے پچھا حکم شرعی دے مطابق پچھا لے کے پچھا داؤد اجازت ہے تیری ماں دا جنازہ پڑھا آدھے ہونے آدھا ہے میں وارثا میں تو پچھدا کیوں ہے سیادہ دے سنیار ماں مر گئی جنازہ میرے پنجویں امام پڑھا نوکروں کو حکم لیتوں نے کنڈ ولاولنو سما کو راج کے دے گنو اگے تو مسافر سمجھیا تھے ہون تو پتہ لگ گئی جو ساری ماں ہے موتے مورا کے آدھن میں شاہی چھوڑی ہے جنگلہ چرول کے موئی پتر گھنن آئے نہیں ایک واری میت کمبے میرے کچھ نہ لگ دے انہا آواز نہ سنی نہ خیال کیتا امام تو اجازت منگی نے زندگی بھارتا نے گھار دی نوکری کی تیس اساں پردے ہیں
साकू इजाजत लियो असा मां दा मैयत घिन वञू सैयदा दे बिस्मिल्लाह घिन वञो कुछ लादा मैं ही टुरसा कब्रिस्तान गरीबां दे नेड़े आए 6 मील दा सफर है मैं जो 8 दफा दा शाम दा दवारा ज़ैनब आलिया दी कबर ते मासूमा दी कबर को हुण तां आबादियां वधियां होयन ना 6 मील दा सफर 9 किलोमीटर तक बाकर इमाम नाल आए जो रात इमामत आई जले कब्रिस्तान गरीबां दे किनारे दे नाल लंघण लगी है मैयत एक बारी मैयत जुएण आए मैं को रख छोड़ो पुत्रा गल नहीं समझी वातयत कमी दाऊद दी दा कब्रिस्तान अचानक नौकरों को कलमा और क्या दे रख छोड़ो मेरी मां दी मैयत वल वल मैयत कमदा है मैं को समझ नहीं पई आंदी जो हुण मैयत क्यों कमदा अकल में और क्या दे बाकर इमाम मिन्नत ला मैं कुंवरा के दस और जिकी जात कहीं शादी दी कबर मेरी जिकी जात 4 सालां दी बच्ची कुठी कबर चुआल खुले होए कन्ना चुता दा खून पिया वहां दे हत्थां दे नाल रस्सी बंधी होई है वेण कर गया दे डाली तू ही कल्ला छोड़ी वेली बिस्मिल्लाह होई मेरा वीर बिस्मिल्लाह होई इमाम आदे मेरी फुफी सकीना दी कबर है आदन मौला व तसमा को नहीं दे गिला बर्दाश्त नहीं होना इथाई दफन च करना तेरी भेण दा दुख साथू नहीं फुफी दा बर्दाश्त नहीं होता दफन करके तलकीन पड़ी सैयदा दे वतन ते नाल जुल्ला तारी मां दी मौत दी फूड़ी ते वंज बाबा मगर मेरी मजबूरी है मेरे बाबे को ज़हर मिली हुई पिछा मनना है मेरे बाबे को ज़हर मिली हुई है जले बाकर इमाम प्यू को लाए कहले सजे करवट बदल लाए कहले खबे करवट बदल लाए मेरा इमाम आदे बाबा पुत्र दा सलाम होई आदे बचड़ा शाम चू अल्लाह है बैठे रहा कोई पता ना उठसी 1 मिनट ताईं खड़ो नो मैं तो आखे दूर ही चुआवना उसी जनादा 1 मिनट बह के 2 लफ्ज सुन गिनो मेरे ते सहन नाराज ना उसी मेरी मजबूरी 2 लफ्ज सुना गिना ई साइड ते मेरे नाल घिनाओ फिलहाल मातमी बह के मेरी गल सुन गिनो रो गिनो रोंदियां अखी नाल दुआई करो बानी मजले दे रिज़्क़ च मौला इजाफा पावे जिन्हां जिन्हां दी दुआई मेरे ज़िम्मे लगी मौला उन्हें कबूल करे और जवाना बुजुर्गा बाकर इमाम दो मेरे सजा अखी खोल के दिखा है आदे बाकर वाला है हाँ बाबा तेरी लाली को दफन कर हाँ दफन कर दफन हो गई हाँ बाबा खुश नसीब आई तेरी लाली है बचड़ा गुसल कह लिता सुन दे बेटो मेरी गल समझ आनी पहले गुसल कह लिता सैयदा ने मेरी लाली ज़हरा आई जन्नत यहूरा गुसल ते कबन लिता सच्चा शाम दा मुंह कर गया दे लाली फिजा खुश नसीब है जन्नत दा कबर मिल गई मैं सदकियां भेड़ सकीना दा जेड़ी लिबास नाल दफन कर जेड़ी प्यू दी लाश तू पा के टुरी आई 3 वारी सजाद दे मुंह चो निकला है ओ घोली शाम इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन ये जेड़ी ई वेले रात दे बच्चियां तू बेपरवाह थी के रोंदियां बैठियां उन्हां भैणां दे हिस्से दा इक लफ्ज़ ऐलान थे मदीने लोगों रात रोवन वाले दी जिंदगी दी कौन छुट गई है
دوست دشمن دوڑن وسیع میدان سجاد دا جنازہ میرے پنجویں امام پڑھائے خوش نصیبیں پتر جنازہ پڑھائی میں تیرے اویلے دا صدقہ جلے دھوپ تے لاشاں دیکھ کے ٹر گیا نہ پیو دی لاش کو قیات لاول نداوی نہ بھرا دی لاش تے رو سکا پاوے 40 سال رات روندہ رہے جنازہ پڑھنا لا پتر آوی غسل دے وڑا لا پتر آوی کفن دے وڑا لا پتر آوی تیرے میات تے دھیاں رلیاں یقیناً حاضر ہے وارث مطام نہ ہوئے میرے ویر تے رومن نہیں آنا جنازہ پڑھی گیا فطرتی بات ہے جوانیاں مانو جڑے روندے بیٹھے ہو کہیں دا جنازہ ہوئے کچھ لگدہ ہوئے تے بھاوے نا لوگ آدھر ایک واری کفن دے بند کھولو اسا منہ دے گنو مسلمانہ دکھائے تے باکر نے کفن دے بند کھولن کئی امام دے مقتدی کھڑے روندن کئی مدینے دے مسلمان عبراتج کھڑن ایک مومن جو آئے سجاد میت جان کے آدھے ہون ترات سک گئی ہے صدقیہ میں تیری پھوپھی زینب دا جندے پردے کو رات روندہ رہے ایک واری سجاد میت کمبے اکھاں چو خون جاری ہوئے باکر آدھے بابا ہون تاکیاں دی رات بند چکر میرے دوستو یہ آخری لفظ فطرتی بات ہے جلے کہیں دا پیو مرے پتر کو اپنے سارے نکھڑے سجن یاد آندن آج میری لالی ہو گیا آج میریاں پھپیاں ہوئے نا ایک واری باکر سراندو کھڑ کے آکے بابا تیریاں بھینی تترائے ہیں میت ہوا سونی لگ دیئے جیسے بھیڑ وین کرے آج کوئی تیری بھیڑ ہویا اور جوانا گل نہیں مکی تے شام دے پاسو دھوڑ اٹھیے باکر رٹھے دھوڑ پھٹیے 4 سالان دی بچی وال کھول کے بھج دیا آدھے پردہ کر ورنہ میں پھرا دی لاش تے رو وڑایا 4 سالان دی شدہ دی پھرا دے سرا دعا کری آدھے سجاد اٹھی دیکھ اجا بھین قید پہنی پھیندی آئی ماتا میں سجاد ماتا میں حسین ہوں